الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے، نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ہوتی ہے خدا کو یاد کرنے سے. تسلی دل کو ہوتی ہے خدا کو یاد کرنے سے. نالے تینوں جان پیاری نالے لبے قرب سجن دا، نالے تینوں جان پیاری نالے لبے قرب سجن دا. خدمت والوں جی چراوے نالے چا مخروم بنن دا، نالے مٹھی نیندر سونا اے نالے شوق دیدار کرن دا. تے تن وچ پھسیا رہنا اے آزم تے سودا کرنا اے من دا. اللہ تبارک و تعالیٰ نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا کہ الہاکم التکاثر، کہ انسان دی ہرس نے انسان نو ایتھوں سدھا پہنچا دیتا ہے کہ اس نے قبر دا منہ دیکھ لیا لیکن دی خواہشات نہیں مکی، خواہشات پیچھے ہی رہ گئی نے لیکن آپ چلا گیا. تو دوستو اللہ تبارک و تعالیٰ دی طرف جھکو، اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ دے اندر سجدہ کرو، نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی ذات تے درود و سلام دیاں صداواں پیش کرو، اللہ تبارک و تعالیٰ دا شکریہ ادا کرو. الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا حبیب اللہ.